سعى وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزك طوعا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين وبظهور الحجة القائم يا مولتي يا فاطمة أغيثيني يا مولتي يا فاطمة أغيثيني يا مولتي يا فاطمة أغيثيني احسن في عزاء الحسین فی احباء الحسین۔ جتنے صاحبان تشریف فرما ہو امام رضا بادشاہ دی رضا واسطے مل کے صلوات اللہم صلی علی محمد محمد۔ تھوڑے نہیں اسی ڈھیر سارے احباب بیٹھے ہو، یک زبان ہو کے بلند آواز نال درود محمد و اہل بیت محمد دی ذات تے اللہم صلی علی محمد۔ ایک دفعہ درود جو تمام اہتمام سائیاں دے دربار اچ قبول ہو جائے۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ نعرہ تکبیر اللہ اکبر۔ یک زباں ہو کے نعرہ تکبیر اللہ اکبر۔ نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یک زبان اپنے اپنے عقیدے دا اظہار فرماؤ، زبانہ معطر فرماؤ، ختم قرآن دا ثواب حیدری نعرہ حیدری حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت یزیدیت اہل بیت دشمن تے لعنت، اہل بیت دشمن تے لعنت، کن فز ملعون تے لعنت، حارث ابن نوفل تے لعنت۔ جتنے صاحبان بیٹھے ہو اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے اپنے اپنے مرحومین دے بلندی درجات واسطے ہدیہ کرو درود آل محمد دی ذات تے اللہم۔ درود پڑھنا بڑی بڑی عبادت ہے، بلند آواز نال صلوات سارے صاحبان۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات سارے صاحبان۔ اللہم صلی علی محمد۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ نبی دی ذات مل کے صلوات اللہم صلی علی سیدنا و مولانا محمد وآلہ الذی قیلا فی شانہ وما ارسلناک الا رحمت للعالمین۔ درود ہے رحمت دو جہاں دی ذات اللہم صلی علی محمد ثم الصلاة والسلام علی اہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین، وَلَعْنَةُ اللَّهِ عَلَىٰ أَعْدَائِهِمْ أَجْمَعِينَ مِنْ يَوْمِ عَدَاوَتِهِمْ إِلَىٰ يَوْمِ الدِّينِ بِشْمَرِ
ثم الصلاة والسلام على سيدة الجليلة المعصومة المخدومة المقدسة طاهرة المطهرة عالمة العاملة فاضلة عارفة نقية تقية مرضية محرومت عن حق میراث ابیہا سیدت النساء العالمین سیدہ دیدات ملک خلوص نال درود پڑھو آل محمد اللہم صلی اللہ محمد وآل محمد. سب تو پہلے دعا ہے ہر عبادت دی غرض دعا رحمت دو عالم دا فرمان ہے کہ جیڑا بندہ عبادت الہیہ کرے اور اپنے واسطے کچھ نہ منگے مالک نو وہ عبادت قبول نہیں. تو سب تو پہلے دعا ہے خلا کے دو جہاں تو تمام صاحبان دا ایک ایک قدم دے بدلے مالک صغیرہ اور کبیرہ گناہ معاف فرمائے. مالک چودھری اسلم صاحب دے مرحومین تے رحم فرمائے. جتنے صاحبان اپنا آرام چھوڑ کے آئے ہو مخدومہ کونین دے گھر دے حوالے دے نال وہ بھی اپنے دربار توڑا آنا عبادت شمار فرمائے جڑی ہر مجلس حقیقی دی وارثہ بھی ہے اور ہر ایک بات دی گواہ بھی ہے. جتنے صاحبان تشریف فرما ہو آمین ضرور رکھنا. میرا مالک وارث دو جہاں دا جل ظہور فرما. اساں گناہگاراں حقیقی امام دا سپاہیاں دے وچ شمار فرما. با کردار انسان بنن دی توفیق عنایت فرما. ساڑی زبان نو ہر قسم دی چگلی غیبت ریاکاری تو محفوظ فرما. پروردگار ساڑے اجسام نو ظاہری و باطنی تمام بیماریاں غلاظتاں خباستاں تو محفوظ فرما. جتنے صاحبان بیٹھے ہو اتحاد اور اتفاق دی فضا واسطے مل کے صلوات اہل بیت اطہار دی ذات. اللہم صلی علی محمد. اجازت ہے جی ایک دو بات کر لئیے. بسم اللہ. جتنے صاحبان تشریف فرما ہو زیادہ دیر سما خراشی نہیں. دو چار حقیقت دیاں باتاں. قبلہ اظہر حسن زیدی صاحب دی کتاب ہے خطیب آل محمد اس وچوں چنیدہ دو چار باتاں اور اس دے بعد تھوڑی دیر ذکر مسائب کیونکہ راتاں ہیں ہی اس بی بی دے والے نال جڑی بھرا دی لاش تر ہو نہیں سکی. بندہ جتنا مرضی فضائل پڑھے قرآنی آیات دے دلائل دے وے احادیث مبارکہ دی تلاوت فرمائے مگر اتنی دیر تک مجلس سے عذاب سید الشہداء شہنشاہ نینوا نواب کربلا دا منتہائے نظر اور مدعا حاصل ہو ہی نہیں سکتا جب تک دفرش عذاب تے امام حسین دے دکھاں نو بیان نہ کیتا جائے. جتنے صاحبان تشریف فرما ہو عرب دے وچ چار خاندان مشہور گزرن انہاں وچوں پنجاں کوئی خاندان ایسا نہیں کہ جس دی توصیف بیان کیتی جائے. جڑے قبلہ نے چار خاندان بیان کیتن انہاں چوں خانداناں دا تعارف سن لو پھر انہاں دیاں کوالٹیاں سن لو. پہلا خاندان ہے بنو ہاشم دا کہ جس خاندان دی عزت جس خاندان دا شرف جس خاندان دی طہارت اور معصومیت جس خاندان دے علم زہد تقوی دیا کوئی اور ایسا خاندان نہیں جڑا مقابلہ کر سکے. توجہ ہے میرے پاس ہے تو سننے دے میں سنانے. جتنے صاحبان تشریف فرما ہو انتہائی توجہ دا طالب ہاں. پہلا خاندان بنو ہاشم دا. اس خاندان دے وچ اللہ نے چن کے اپنے نبی دا انتخاب کیتا. اس خاندان جا کوئی اور خاندان نہیں بلکہ اس طرح کیوں نہ آکھا کہ نور علی نور نو اکٹھا اس نور دے وچ کیتا. جتنے صاحبان تشریف فرما ہو جیڑا بندہ حضرت ابراہیم دے گھر نو جان دے ابراہیم دے گھر وچ نبوتاں دو شاخاں تقسیم کیتیاں. ایک اسحاق دی نسل وچ ایک اسماعیل دی نسل وچ. جڑی اسماعیل دی نسل ہے اس دا تسی شاخ مکمل جان دیو جو رحمت دو عالم تک آندی. دوسری شاخ اسحاق دی جڑی منقطع ہوندی ہے لیکن سلسلہ نسبی مؤنث دے ذریعے اللہ نے انہاں دوواں خانداناں نو جوڑیا
اور دوواں شاخاں دے نچوڑ دا نام رحمت دو عالم محمد مصطفیٰ ہے. جتنے صاحبان تشریف فرما ہو. دوسرا خاندان کیڑا؟ دوسرا خاندان ہے بنو امیہ دا. اس خاندان دیاں چلاکیاں، دشمنی رسالت و توحید دنیا تے آشکار ہے. ساری دنیا جان دیئے کہ رسول نال جنگاں کیتیاں تے بنو امیہ دے لوگاں. جنگ احزاب دا واقعہ قرآن وچ موجود ہے. ڈھیر سارے قبیلے جتنے ہی اکٹھے کیتے، مین قبیلہ بنو امیہ دا ہائی تے باقی سجن اکٹھے کر کے رسول دے سامنے کھڑے کیتے. انہاں دی منافقت، انہاں دے ظلم دیا کوئی دوسرا خاندان ایسا نہیں. ایک دوسرا خاندان مشہور ہے. پہلا شرافت وچ، دوسرا خرابی وچ. تیسرا خاندان بنو ثقیف دا خاندان. قبلہ فرماندے نے کہ بنو ثقیف دے خاندان دے لوگاں دا شہرہ آئی کہ کائنات جتھے جتھے بھی اخلاق تقسیم ہویا ہے نا، اس اخلاق دا ادھا حصہ بنو ثقیف والے تقسیم کیتا گیا. اور رسول پاک دی ایک حدیث بھی ہے کہ جس بندے دا اخلاق نہیں اس دا دین نہیں. یعنی کہ انسان دے دین دار ہون دی پہلی شرط ہے کہ وہ با اخلاق ہو. بسم اللہ جی. صلوات آل محمد دی ذات. بات سن کے سمجھ کے پلے بنن والی ہے. جتنے صاحبان بیٹھے ہو کتنے خاندان ہو گئے؟ 3 خاندان. ایک خاندان جی دی شرافت جی کسی دی شرافت نہیں. دوسرا خاندان جس دی خباست جی کسی دی خباست نہیں، شہرہ آئی. تیسرا خاندان بنو ثقیف کہ جنہ دے اخلاق اور جنہ دے حسن شکل نو دنیا پہچان لیندے ہیں کہ بنو ثقیف دے رانا ہے. چوتھا خاندان رب محمد دی قسم من تے بڑا لطف آندا ہے، قلبی تسکین ملدی ہے. اور جتنے بندے بیٹھے ہو روحانی علاج گاہ ہے مجلس امام حسین. چوتھے خاندان دے بارے قبلہ فرماندے نے ایسا خاندان ہے جس دی اتے نگاہ علی ابن ابی طالب دی رکی اور کائنات دے امام فرمایا کہ بنو کلاب دا او خاندان ہے پہاڑ ہٹ سکتا ہے اگر میدان وچ ایک ہی مرد بنو کلاب دا کھڑا ہوئے تے اپنی جگہ تو نہیں ہٹدا. بہادری وچ بنو کلاب دا خاندان. کتنے خاندان ہو گئے؟ 4 خاندان. رسول خدا دا ایک حرم ہے جس کا نام ہے ام حبیبہ. جس بندے دا کتاب نال تعلق ہے اور دقیق نظر نہ، علم دا دور نہیں تحقیق دا دور ہے. کڑیاں جڑ دیاں پئیاں، اپنے وچوں بیگانے، بیگانے چوں اپنے ظاہر ہوندن پہ. چنگے تے مندے دی ونڈ ہوندی پئی. چھاننا لگے ہے جتنے صاحبان بیٹھے ہو. اگر تو بندہ سمجھے تو بڑی وڈی گل ہے، نہ سمجھے تو گل ہی کوئی نہیں. بندے کو اختیار ہے ایک پاسو سونے دوسرے پاسو کٹ دے وے. خاندان رسول دے وچ ایک بی بی آئی ہے جس کا نام ہے ام حبیبہ. اس دے باپ دا نام ہے ابو سفیان. ساڈا ہر اس بندے نو سلام ہے جس نبی دے گھر دا حیا کیتا. جڑے حاضر بیٹھے ہو جاگ دے بیٹھے ہو ایک باری وہ جاگ کے ذرا مل کے بآواز بلند صلوات پڑھو. اللہم صلی علی محمد. اجازت ہے جی 2-4 گل کر. جتنے صاحبان تشریف فرما ہو اپنی ایک ایک بات دا ضامن امام زمانہ دے سامنے ہی تے تہاڈی عدالت ہی. جتنے صاحبان تشریف فرما ہو اس بی بی دے باپ دا نام ہے ابو سفیان. ابو سفیان کون؟ دشمن توحید، دشمن رسول، دشمن امامت، دشمن عصمت، دشمن طہارت. جتنے صاحبان تشریف فرما ہو اس دی تھی ہے جس دا نام ہے ام حبیبہ اور رسول دے گھر وچ آئی تے لقب کیا ہے؟ ام المؤمنین، ام المسلمین، مومنہ دی ماں، مسلمانہ دی ماں. ساڈا ہر اس بی بی نو سلامے جیڑی بوئے محمد تے کھڑے ہو کے تے سر جھکا کے سلام کرے. اور رسول خدا نے فرمایا جس سے خدا لعنت کرے چاہے وہ نبی دے گھر دا ہوئے یا باہر دا. کیا بات ہے تواڈے سنن دی تے تواڈی چپ دی. ایک باری صلوات پھر بھی ہو جائے. اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آل محمد و عجل فرجا. 4 خاندان. بنو امیہ دی مستور نام ہے ام حبیبہ.
اس بی بی دی ایک ہمشیرہ ہے جس کا نام تاریخ حامدیہ بھی ہے اور جامدیہ بھی، مشہور زیادہ معروف حامدیہ ہے۔ کیا نام ہے؟ ایک باری اونچی آواز نال بولو، کیا نام ہے؟ حامدیہ۔ اس دی شادی ہوئی بنی ثقیف دے وچ۔ تو جو ہے میرے پاس جی کڑیاں نال کڑیاں جوڑنیاں انتہائی مشکل ہوندی ہے، انسان محنت ہی کر سکتا ہے اگر سمجھا سکا تھا۔ جتنے صاحبان تشریف فرما ہو، بنو ثقیف دے وچ ایک بہن دی شادی ہوئی دوسری رسول دے گھر، اور رسول خدا دے گھر وچ ام حبیبہ، اور اتنی با کمال مستور ہے، شوہر شہید ہو گیا جنگ وچ، رسول دا حرمہ بنی، اور حرم بنن دے بعد پھر رسول کولوں اپنیاں منوائیاں تے رسول منیاں، بندہ اتھے تک اللہ کرے چلا جائے جتھے رسول تہاڈی میری من لے۔ جتنے صاحبان تشریف فرما ہو، بھین دے نال خط و خطابت کر دی ہے۔ ہون کال دا دور ہے، ٹیلی فون چایا گل ہو گئی، آمنے سامنے گل ہو گئی۔ اس وقت خط لکھے جاندے آن، حامدیہ نے بنی ثقیف وچ بہ کے خط لکھیا بہن نو کہ بہن میرے مقدر دا اندازہ لا، منو اللہ اتنے امیر گھر وچ بھیجے کہ صبح نو نوکر ہور ہوندے ن، شام نو نوکر ہور، ساڑھے بوئے تے غلام مکدے ہی نہیں، ساڑھے گھر تے کنیزاں اتنیاں، دن نو ہور رات نو ہور، کھوامن والیاں ہور، گھٹن والیاں ہور، خدمت کرن والیاں ہور۔ جس وقت گل کر کے تے خط لکھے جو اللہ میرا ایڈا چنگا مقدر رکھے تے تم ہی اپنی کوئی خبر دے۔ خط آیا مدینے، لطف اس بندے لینے جس دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ نال خلوص دا تعلق ہوئے، لطف اس بندے لینا ہے۔ رب محمد دی قسم خط پڑھیا تے ام حبیبہ پریشان نہیں ہوئی، اس سے خط دے دوسرے پلے تے لکھ دی پئیے شکر الحمدللہ اللہ نے تیرا مقدر چنگا کیتا ہے، لیکن میرے مقدر نال مقابلہ نہ کر، تیرا حکم چلدا ہے دنیا دے گناہگاراں تے، میرا حکم چلدا ہے عرش تے رہباراں تے۔ یا اس حیدری یا علی انت ولی فی الدنیا والا جزاک اللہ۔ امام جعفر صادق علیہ السلام دا فرمان ہے کہ میرے دادے علی ابن ابی طالب دا ایک باری خلوص نال نام بندہ چاہے 10 مکمل قرآن پاک دا ثواب ہے۔ علامہ باقر مجلسی علیہ الرحمہ نے بھی لکھیا، اور ایک دفعہ اونچی آواز نال ہاتھ چاہ کے حیدری یا جتنے صاحبان تشریف فرما ہو، خط دے دوسرے پلے تے لکھے اس چوئی صاحب مالک تواڈے مرحومین تے رحم فرمائے، گھران تے رحم فرمائے، جڑے حاضر ہو اللہ تواڈے گھران تے رحم فرمائے۔ جتنے صاحبان تشریف فرماؤ توجہ دے نال بات سماعت فرمانا نو کر دی۔ خط دے دوسرے پلے لکھے اس کہ تیرا دنیا دے گناہگاراں تے حکم چلدا ہے، تیرے دروازے تے نوکر دنیا دار ہیں، آ تنو میں دساں جو میرے گھر تے نوکر کون ہیں۔ فرمایا پہلا جبریل ہے جڑا آ کے بہاری دیندا ہے، بول سکتا ہے تو بندہ بولے۔ جتنے صاحبان تشریف فرما ہو دیکھ کے لکھ دی پئی ہے کہ تیرا مقدر چنگا ہے، تیرے کول نوکر چاکر دنیا دے ہیں، لیکن آ تنو دساں تو آنی ہے جو اسی خیرات بڑی کرتے ہیں تے بڑے امیر گھر نہ میرا تعلق ہے، صبح بھی لنگر چلتا ہے تے شام نو بھی لنگر چلتا ہے۔ اس وقت بی بی لکھیا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ یاد رکھے تو دنیا دے گناہگاراں نو ونڈ دی ہے، میں عرش تے رہن والےاں نو تقسیم کر دی۔ ہاتھ جاگے حیدری علیہ السلام۔ جناب خط پہنچیا بنی ثقیف دے اندر، بھائی نصار بنی ثقیف دے اندر خط پہنچیا۔ بندے دی سال دی محنت ہوندی ہے کہ اگر 2-4 لفظ جوڑے وچ نا تے جے سن کے سنانی ہے رٹی رٹائی اللہ معافی دے وے۔ جتنے صاحبان تشریف فرما ہو خط پہنچیا بنی ثقیف وچ، ہن بنی ثقیف دے قبیلے وچ خط گیا تے شہرا ہو گیا کہ مدینے دے سرداراں دا خط آیا ہے، جڑا کائنات دا رسول ہے اس دا خط ہے، اس دا خط ہے جس دی ڈائریکٹ ڈائلنگ توحید نال ہے۔ تو جو ہے میرے پاس ہے اللہ جس دی زبان چو کلام کردا ہے، وما ینطقو جتنا صاحبان تشریف فرماؤ نطق ہی نہیں کرتا، ان ہوا الا وحی یوحا، جتنی دیر تک اللہ وحی نہ کرے۔ شہرا ہو گیا پورے قبیلہ ثقیف دے اندر، دنیا دوڑ پئی کہ رحمت دو عالم سردار دو جہاں کلمہ نہ ہی پڑھ دے لیکن مندے ہم جو اس جیسا کوئی نہیں۔ تو جو ہے میرے پاس ہے
جیڑا کلمہ نہ پڑھ دیا ہویا بھی محمد دی شرافت دی گواہی دے وے، رب جانے اس محمد دی امت نو کیسا ہونا چاہیے۔ جتنے صاحبان تشریف فرما ہو خط لکھے اس تو آکھے جو میرا عرش تک ہاتھ پہندہ ہے، منو اللہ نے رسول دا حرم بڑھایا ہے، ام حبیبہ مہربانی کر، میں تیرے پاس سے نا ایک عرضی بھیج دی پئیاں، اس عرضی نو رسول دی بارگاہ وچ پیش کر۔ اس آکھیا میں سجدہ ہی کرساں، کلمہ ہی پڑھساں تے فقط آپ ہی کلی نہیں، پورا بنی ثقیف قبیلہ لے کے آساں۔ جتنے صاحبان تشریف فرما ہو اس آکھیا صرف دعا کر کہ میری دیر مدت تو جھولی بے آباد ہے۔ جو ہے میرے پاس منو اللہ اولاد نہیں دیتی، اگر منو اللہ اولاد دے وے میرا وعدہ ہویا کہ میں آ کے تہاڈی دہلیز تے سجدہ کرساں، رسول دا کلمہ ہی پڑھساں، اپنے پورے قبیلے نو اکٹھا کر کے لے کے روبہ اسلام ہو جاساں۔ خط آیا مدینے، اللہ کرے لطف اولوے جیڑا لطیف گھر دی معرفت رکھ دے۔ خط جناب ام حبیبہ نے پڑھیا، انج بند کر کے رسول دی بارگاہ وچ آئی، رسول مصلی تے گل کرن دی صرف کوشش کی تھی، کون آدھا ہے جو نبی نو غیب دی خبر نہیں؟ کائنات رسول فرمایا ام حبیبہ خط لے کے آئی ہیں ثقیف دے قبیلے دا، نہ دیئے یا رسول اللہ میری بہن دا خط ہے میں سناوا؟ کائنات رسول فرمایا جیڑا سن کے تے پھر بولے او ہو رہے میں لکھیندہ ثقیف دے قبیلے چ رہے مدینے چ بہ کے پڑھدا رہا، اس ثقیف وچ بہ کے لکھ دی رہی ہے تیری بہن، میں مدینے چ بہ کے آکھیا کہ تیرے خط دی تحریر دے وچ لکھا ہے کہ میرے واسطے اولاد واسطے دعا کرو۔ فرمایا کہ میں محمد دا وعدہ ہویا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک باری نبی پاک دی ذات تے اونچی آواز نال صلوات سارے صاحبان، اللہم صلی علی محمد و آل محمد۔ خط دا متن رسول پاک نے پڑھیا، بزرگوں جوانوں، رسول پاک کیا اس اولاد دی گل کیتی ہے، میں رحمت دو عالم دا وعدہ ہویا، اگر میرا وعدہ ہے تو میرے اللہ دا وعدہ ہے۔ فرمایا کہ میں وعدہ پہ کردا اگلا سال اے دن آمن تو پہلے اللہ اس نو اولاد عطا کر سی۔ فرمایا اللہ اس نو ایک دھی دے سی، میں محمد وعدہ پہ کردا۔ دعا ہو گئی، خط لکھی گیا، واپس گیا، میرے نبی دا اے حکم ہے، رحمت دو عالم دا اے فرمان ہے کہ اگلا سال اے دن آمن تو پہلے اللہ تنو اولاد عطا کر سی تے تو اپنا وعدہ پورا کرے۔ اگلا سال پورا ہومن تو پہلے اللہ دھی عطا کی تھی، اللہ بیٹی عطا کی تھی، بیٹی آئی گودج، پھر آئی بھی اتنی کمال مستور، رب محمد دی قسم ہے گھر لیا کیا نام رکھیے، 7ویں دن دے کچھ ضروریات نے وہ پوریاں کر لویے، دیکھیا دیئے نہیں اے اس دا نام اور رکھے جس دعا کر کے منگائیے۔ اس آگیا دوسری گل، اتنی دیر تک اس دا نام رہی رکھنا جب تک میں اپنا وعدہ پورا نہ کر لوں۔ انہا وعدہ کیتا ہی سال پہلے، اللہ منو دھی دیتی ہے، میرا دل ہے کہ میری اس بچی دا نام بھی اوہی رکھے جس دی دعا دی وجہ تو ملی ہے۔ اپنی بچی نو اٹھایا، شوہر دے قریب آئی، بامیں بیمار میں ہاں لیکن یاد رکھیں اے ہے مصطفیٰ دی عطا، اور تسی مہربانی کرو سفر دے اخراجات پورے تہہ کرو، محمل تیار کرو، فوجاں تیار کرو، گھوڑے تیار کرو، لشکر تیار کر کے آؤ چلیے اس دروازے تے جس دروازے نے میرا گھر آباد کیتا ہے، میری جھولی آباد کیتی ہے۔ نبی مدینہ چھوڑ کے مدینے دے باہروں استقبال کیتا، نبی بھی دسیا اگر کوئی ساڈا حیا کرے پھر اسی بھی استقبال کر دے۔ جتنے صاحبان بیٹھے ہو مستورات حجرہ سیدہ وچ، مرد سارے مسجد نبوی وچ، چہرہ نبی تے خوشیاں کہکشاں بن کے چھا گئی۔ اصحاب نے عرض کی تھی یا رسول اللہ اج وکھرا نور تواڈے چہرے تے، اج وکھری مسکراہٹ ہے۔ کائنات رسول فرمایا کہ جیڑا بندہ وعدہ وفا کرے، بندے تاریخ ایک نبی گزرے جنہاں دا نام ابراہیم ہے، اللہ انہاں نو صدیق الوعد دے نام نال یاد کیتا۔
اور وعدے دی اتنی تاکید کی ہے، فرمایا جیڑا وعدہ پورا نہ کرے اس دا اسلام نہیں تعلق ہی کوئی۔ توجہ ہے میرے پاس ہے؟ صلوات پڑھو آل محمد دی ذات تے، اللہم صلی علی محمد۔ پچھلے آتے بھی واجب ہے سارے مل کے توحید دے نال مل کے صلوات پڑھو، اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آل محمد واجل فرج آل۔ آگے رسول پاک گھر چاہے مقدران دے دوپہر نے معراج بھی مقدر تے نصیب دی جناب سیدہ دے ہاتھ، بلکہ ہی میں کیوں نہ آکھاں سورہ قدر دے ہاتھ، کوثر دی شرکت دے ہاتھ، جناب سیدہ دے ہاتھ تے، مخدومہ کونین دے ہاتھ تے، بچی ہے حامدیہ دی۔ رسول پاک نے ویکھیا، رسول پاک نے ویکھ کے فرمایا کہ بطول خوش ہے، بچی اٹھا کے مسکرا رہی ہیں، کائنات دی قسم ہے جناب سیدہ نے جڑا جواب دیتا، دل کرتا ہے فضا وچ بندہ بلند ہو کے پھر گل کرے، بندہ وفا کرے، اے وفا تو لج پا لیے دن کہ ہٹ کر چھڑ دن۔ میری سیدہ نے فرمایا کہ یا رسول اللہ یا نبی اللہ مینو اس دے وچوں تساں محمد مصطفیٰ دی دعا دی خوشبو آندی ہے۔ جناب سیدہ دے ہاتھ تو لے کے رحمت دو عالم نے اپنے ہاتھ تے چایا، اتھو ہی مصائب شروع پیا کرتا۔ کائنات رسول نے بچی نو ویکھیا تے ڈھیر روئے، روندے روندے داڑھی پسکی۔ جناب سیدہ فرمایا بابا کیوں روندے ہو؟ کائنات رسول فرمایا کہ اس بچی دے گھر وچ بڑے دکھ ہو سن۔ بی بی پاک نے پوچھیا، پھر رسول پاک نے بڑی لمبی تفصیل سنائی جڑا مختصراً میں تانوں جواب دے سکتا تاکہ مجلس مکمل ہو جائے۔ کائنات رسول فرمایا اس بچی دا نام میں رکھ داں لیلا، اور لیلا دا میرے گھر وچ بچی لے کے آمن دا پہلا دن نے اس نو ایک ہور ہی اجر دیتے اور دے ایک نعمت عطا کر رہے ہیں۔ نبی پاک فرمایا میرے گھر وچ آئیے پہلی باری اے بچی لے کے، اس بچی دے قدماں دی وجہ تو پہلی بار میرے گھر وچ آئیں، میں محمد اے عطا کر رہے ہیں کہ میرے گھر وچ آئیں، میں محمد وعدہ کردا کہ اللہ اس دے بطن وچوں ایک بیٹا پیدا کرسی جس دی شکل میں محمد وانگو ہو سی۔ شادی ہو گئی، شادی ہون دے بعد سال دے بعد امام حسین دی ہر شب دی دعا دا ثمر علی اکبر آیا۔ رب محمد دی قسم ہے میرے امام نے اعلان کیتا ہے کوئی کائنات جڑا آج آ کے شبیر کو لو منگے تے میں عطا کراں۔ قبیلیاں دے لوگ، بدو لوگ، عرش فرش دے لوگاں منگیا، امام حسین اپنے دربار چو خیرات عطا کی تھی۔ رب محمد دی قسم ہے خیرات امام عطا کر درے۔ شام دا وقت قریب آیا، قبلہ حضرت حسن زیدی صاحب فرماندے نے جیڑا سارا دن خوش آئی نہ دے دے کے شام دے ویلے مونجا تھی گیا تے چہرہ لے گیا تے دیکھیا دے اماں فضا جس بھین دا انتظار آئی وہ سارا دن نہیں آئی۔ جیڑا ہائی کر سکتا ہے جیڑا دار رومن باستے آئے بیٹھے ہو، ایک دن دا مہمان ہے بطول دا چاند، اس دے بعد رب جانے کوئی زندہ ہو سی توات اس دے مقدر اگلے سال ذکر آسی۔ کائنات دے رسول نے فرمایا کہ اس دے بطن چو ایک بیٹا پیدا ہو سی، لیلا دے بطن چو بیٹا پیدا ہو گیا۔ امام انتظار کی تھی، بھین نو جناب فضا جا کے اطلاع دیتی، جو بھیرا پہ آ دئی، جو ساری دنیا میرے کال آئی ہے منو مبارک دیتی ہے، میرے حصے دی بھین نہیں آئی۔ بی بی پاک نے فرمایا اماں تسی گل سچ پہ آدے ہو لیکن تو انہوں پتہ ہے سارا دن رش رہے ہے تے میں ہاں علی دی تھی۔ اماں منو رش تو ڈر لگ دا ہے۔ جناب سیدہ دے پاسے دیکھ کیا دیئے ہون رش کوئی نہیں، عرشیاں فرشیاں تے پابندی ہے۔ بھیرا پہ آدھئی منت لا ایک واری میرے کول آج من پتر دی مبارک دے کے میرے کولو کچھ مانگ میں حسین تنو دے ماں۔ اس وقت جناب زینب فرماندے نے میں علی جیسے امام دی دھیاں، میں حسن امیر دی بھینا، میں حسین دی بھینا، میں عباس دی بھینا، میں معلہ دی بھینا، میں محمد حنفیہ تے عبداللہ تے عبیداللہ دی بھینا۔ میری سینڈ فرمایا جا کے میرے بھیرانو آکھ میں منگن آلی نہیں، جی اگر آج میں منگان تو منو خالی نہ بلاوے۔ دائیاں دے سہارا لے کے گھروں ٹو رہی ہیں، اگو حالت کیڑی ہے امام حسین دے ہاتھ ہی قرآن جڑا قرآن پڑھتا ہے روزانہ اپنے گھر وچ، اس بات تو ہدایت لینا امام حسن دے ہاتھ ہی قرآن، امام حسین دے ہاتھ ہی۔ مغربین دے بعد اندھیرے دے وچ بطول دی تھی اپنے پیکی حویلی چ پہلا قدم رکھیا۔ اس بی بی دی عزت وچ میں کیا بیان کر سکتا، دو ناتک قرآن سامتانو بند چکیتا،
اپنی جگہ تو کھڑے ہو کے 4 قرآن استقبال پہ کر دیں. کائنات دے امام نے قرآن مناسب جگہ تے رکھ کے امام نے حکم دیتا عباس جلدی کر کرسی لایا او پہ آندیے جڑی کدے بیڑے چی نہیں ٹری. میں دارائن قربان کر دیا جتنے صاحبان تشریف فرما ہو کرسی لگ گئی بی بی بہ گئے. بی بی فرمایا حسین پتہ لگ گئے تنو اللہ بڑا جگ تو سونا پتر دیتا ہے. امام حسین فرمایا منو اس دی بڑی مدت تو انتظار آئی. میرے نانے دی شکل ہے میں راتاں نو کھلو کے دعا وچ منگ منگ کے لئے میرے نانے دی شکل دی شبیہ ہے. میری سین فرمایا حسین اگر میں مبارک دیتی تے سارے زمانے جو دیندہ رہے ہیں. امام فرمایا تو میری بہن ہے میرے کو منگ میں کوئی غریب ہاں میں علی دا پترہ میں امیر بھرا دا پترہ بھرا میرے پاسے ویک میرے پتر دے واسطے آج کائنات کوئی منگے اس دی مبارک دے بدل میں کائنات عطا کرا تے منگنا لی دوئے میرے سامنے بے کے منگ میں عطا کرا دنیا نو پتہ لگے بھین منگیا ہائی تے بھرا دیتا آئی. میری سین فرمایا جی دی وجہ تو سارے نو دیندہ پہ ہیں اگر دے سکتا ہے اویو اکبر منو جا دے. میں دھارین قربان کر دیا. امام پھر ترے علامہ حضرت زیدی صاحب دے یہ جملہ ہے. امام فرماندے نے لیلہ اکبر منو دے. میری سینڈ نے ہک واری نہیں پوچھیا جو کدے لے چلے ہو. ہک رات دا بچہ امام نے ہتھاں تے چایا. امام نے صرف اتنی گل کی تھی کہ لیلہ میں اکبر دیندہ بھی لباں تو افنس کی تھی. لیلہ دی عزت تو دارین قربان کر دیا. ایڈی حوصلے والی بی بی. میری سینڈ نے ایک باری نہیں آکھیا جو جلدی پہ کر دے ہو یا منوی کو ملن دی اجازت ہے میں ماں ہاں رب محمد دی قسم امام چاہ کے ٹورن تے جس وقت امام جے گل پہ کر دیاں تے سینڈ لیلہ ہاتھ بن کے آدن جلدی جاؤ بطول دی دھی ہے جلدی جاؤ اس نو زیادہ دیر کھڑائے ہو نہیں. امام لے کے پتر سامنے آئے ہاں مانگ. میری سینڈ فرمایا اکبر منو دے. اکبر امام نے ہتھاں تے رکھیا تے امام دی ہنجو لڑیاں کوئی وقت یاد آیا. اس وقت ہاتھی بائیوال سین رو کے پہ یادی ہے تے شام دی وکھری مالکہ میری سین رو کے یادی ہے حسین رو نہیں گھبرا نہیں پریشان نہ ہو آج دیتے ہی ایک جدن تو منگ سے میں نسل دے گیا سا میں جوڑی نال دے سا. وقت گزرتا رہا اتنا خوبصورت آئی بازار اچ نکلیا بازار اچ لوگ سودا نان خرید دے دکانہ بند بازار بند. رب محمد دی قسم اد رات ویلے اٹھ کے امام پتر دا سینہ چمیا پتر دے چہرے دا عاشق امام آئی. جس وقت کربلا دی دھرتی تے آ گئے کربلا دی دھرتی تے دیکھ کے آدھے پہ بابا موت دی اجازت جڑا اکبر سنن آیا بیٹھا ہے. اج بھی امام حسین دی قبر تے جا کے تسی اکبر دی شہادت نہیں پڑھ سکتے. اج بھی شبیر مجروح ہے قبر دے اندر تے اکبر دی شہادت برداشت نہیں کرتا. جڑے جوانوں اپنی جھولیاں پھیلا بانا جڑے بزرگوں دعا پہ کرتا مالک توڑے جوان بچیاں دی لمبی زندگی کرے تے نیک کرے. رب محمد دی قسم جدنا کہنا موت دی اجازت امام فرمایا اکبر حسرت اج پتر ہوندہ تیرا تو ہوندیوں میری جاتے تے پھر او تیرے کل موت دی اجازت منگیا تے میں پوچھا اکبر کیڑا وڈا جگر ہے. اکبر دی آواز آئی بابا اچھا ہے کائنات دے وچ سارے معاملات تسی بہتر جان دیو کائنات دے وچ جڑے مالی ہوندن باغ لیندن کچھی دے ذاکران دا جملہ تے بابا اے دسو جڑے او بوٹے لاندن سارے بوٹے پھل دن. امام فرمایا نہیں کوئی سک جاندہ ہے کوئی پھل نہیں جاندہ. اکبر دے کیا دے بابا وقت قدمہ تے ہتھ لا کیا دے بابا وقت سمجھو جو اکبر او بوٹا ہے جڑا سڑ گیا ہے جس پھل نہیں چاہیا. امام ہاں نہ لایا. امام فرمایا میرا پتر میں اجازت دینا نالے میں تنو شاباش دینا میرا بھی دل لائی پہلی قربانی میں شبیر اپنے گھر جو دیا. میرے دروازے تے مہمان بھی نے میرے دروازے تے انصار بھی نے اصحاب بھی نے او بھی نے کہ جنہ آج تک منو نہیں ویکھیا سن کے تے میرے تک اپڑ دن پہ. اکبر نے فرمایا بابا اجازت. امام نے فرمایا اجازت. جناب علی اکبر دی تیاری یہی رب محمد دی قسم ہر مستور نو پتہ آئی جو آج اکبر دا سفر ہے. اکبر دی تیاری یہی ہک بی بی یہی جیلی کہیں ویلے اس چونڈی چرون دیئے کدے خیمے دے اس نو کرتے رون دیئے کہیں ویلے کنات دا لڑ ہٹا کے تے بیکھ دیئے مطا منو اکبر دی زیارت ہو جائے. اس بی بی دی کنات ہٹانی
عباس نے دیکھ لئی، عباس جلدی نال قریب آ کے آدھے نے لیلا کیوں پریشان ہے؟ دیکھ کے آدھی اکبر ٹردا پہ تے میں زندگی چ ہک واری بھی اکبر نو پتر کر کے نہیں سڈیا، توڑے آج دے دن تے منو اکبر ماں کر کے سڈیا۔ عباس بازو نہ پہ، اکبر جلدی نہ کر، ماں تنو سدین دی پئی ہے۔ اکبر ٹردا ٹردا ماں دے خیمے آیا، جس وقت قریب آیا تے سلام کیتا، وعلیکم السلام، اماں میرا سلام۔ جناب لیلا سر جھکا کے آدھی ہے، ماں دا خیمہ پیچھے رہ گئی۔ اس وقت اکبر دی آواز آدھی، اماں میں بھولیا نہیں، منو چاچے عباس بھیجے ہے۔ جس وقت آکھے نا چاچے عباس بھیجے ہے، جھولی چاہ کے بھامیں جتنی سکھ دی پی آئی جھولی چاہ کے آدھی ہے شالا فضل دے لکھ ہون، میں دعا پی کر دی ہیں جس نکھڑی ماں نو پوتر ملایا جنگلان دے وچ، اکبر آ منو مل۔ رب محمد دی قسم اکبر آکھے اماں کی میں ملا؟ سین زمین تے بیٹھی آدھی آ میری جھولی چ۔ اکبر آدھے اماں میں جوان ہاں۔ بی بی فرمایا جوان ہے تو اس واسطے جس تنو 18 سال پالے ہے، میرے واسطے تے آج جمعے ہیں۔ جھولی وچ سر رکھ کے بوسا دیتا تے سینے دیاں تڑیاں کھول کے بوسا دے کے پیار کر کے آدھی پی میرا پتر اگر میدان وچ ہک واری آکھے نا جو میں بیگانی کفتا پتر اتھے آیا تے پتر میرے مان بات جاسن، کل بروز محشر بطول دے اگے میں سرخرو ہو جاسا۔ اکبر مانو مل کے اس خیمے چاہے جس خیمے چ بھین بھیرا ملاقات کر دیاں جتھے میٹنگ ہوں دی گئی، اس خیمے دے وچ چاہے اتھے مکمل تیاری ہوئی۔ میرے امام نے مکمل لباس زیب تن کرایا، بہت جلدی نال چھوڑ رہے ہیں، جتنے صاحبان تشریف فرما ہو قرآنی لباس پوا کے میرے امام نے سر تے پگ بنی، وَلَنَبْلُوَنَّكُمْ بِالشَّيِّ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِیبَۃٌ۔ امام داڑھی دے تھلوں لڑ ولا کے آدن قالوا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ تیری ہائے نکلیے رب جانے ماما دی کیڑی حالت ہوئی اسی، 64 مزدور ہیں جدہ سر زخمی ہویا ہے، کوئی بی چہرے دا ماتم کر دیئے، کوئی سینے دا ماتم کر دیئے، کوئی آدھی برباد مدینہ، کوئی آدھی آج سگرہ بھین ہو بیا۔ رب محمد دی قسم امام نے گھوڑا خیمے دے اندر بلا کے منگوا کے تے اکبر نو سوار کرایا۔ رب محمد دی قسم گھوڑا ٹرن لگا، امام فرمایا اجازت، 36 مرتبہ اجازت منگی، 36 مرتبہ لتھات پھر ٹریا۔ اتنا ہی دس سکدا جدن آخری واری خیمے چو نکلن لگا نا تے گھوڑے نو ایڑ دیتی ہے اکبر تے گھوڑا نہیں ٹریا۔ موجز نماز دا پتر آئی گھوڑے دی گردن تے ہاتھ رکھ کے آدھا ہے گھوڑا تس کھا گئی ہے، پیاسا میں بھی ڈھیراں۔ گھوڑے دی گردن تے ہاتھ رکھیا، گھوڑے نے گردن جھکائی ہے۔ عباس دے ہوندیاں، امام حسین دے ہوندیاں، اکبر نے تھلے اشارہ دیتا، رب محمد دی قسم عباس ہی سامنے، باقی دے بنو ہاشم ہی سامنے، قاسم شہزادہ ہی سامنے، اونو محمد ہی سامنے۔ رب محمد دی قسم اکبر دا جھک کے بیکھنائی، پھر زین تے نہیں بہ سکیا، جلدی دے نال زین تو لتھے۔ بچی نو 4 سالہ دی نو ہان اللہ کیا دے جے ملن آئی ہے تے تھلے ملے آ، کھوڑے دے سنبا تے ہاتھ کیوں رکھی؟ یادی ہے میں جان دیاں تو جانے بات بلنا کوئی نہیں۔ ایک واری ہے سینے دیاں تڑیاں کھول منو سینہ چما، او بھین جڑی مدینے چھڑ آئے ہیں او آدھی ہے جدن اکبر پر ناوے تے اس دا پلو بندے سینے تے بوسا دیکھ کے ودا کیتا۔ اکبر ٹرے آخری کنات کول گئن، فضا حقل دیتی، اکبر جلدی نہ کر واپس آ کے دیتا کیے۔ جناب فضا نے سہارا دیتا ہے، سجاد دی جھکی ہوئی کمر، ایک ہاتھ باگ کر دے سر تے، ایک ہاتھ جناب فضا دے ہاتھ تے آئے فضا تیری وفات تو صدقے۔ جناب اکبر دی نگاہ پئی، جلدی نال گھوڑے تو لتھے، ادھے بھیرام میں ملن آیا۔ عباس دے ہوندیاں، امام دے ہوندیاں، سجاد دیاں بائیں اکبر دے گلج، اکبر دیاں بائیں سجاد دے گلج، دووے پھرا ایک دوسرے دا منہ چوم دے، انشاءاللہ کسی دا ہووے صحیح۔ رب محمد دی قسم اکبر آدھے میں بیندہ پیاں، سجاد رو کے آدھے لکھ واری گھوڑے تو لانا سکھ ہے بھینا نال کدے اس بازار جڑا ہائے کر سکتے کدے اس بازاروں میرے اوکھے میرے ذمہ جہاد لائے نے۔ جناب سجاد نال ملاقات کر کے بات ترن لگے، امام فرمایا اکبر لیا ایک باری منو داڑی چما، عاشق بچے دے چہرے دا۔ میرے امام نے 36 مرتبہ اتاریا، 36 مرتبہ سوار کیتا۔
آخری بار لتھا تے اکبر آدھے ہاتھ بن کے آدھے بابا منت لاؤ ہون نہ من روکے میں مر جاساں جے میں نہ مریا تو کوئی پرددار مر جاسی رب محمد دی قسم ہر بی بی دا وین بلند ہے ایویں وین آئی جی میں گھر دی چوں کوئی میت برآمد ہوندا ہے ازاداروں اکبر دی آواز آندی ہے بابا ہن نہ روکے میرے امام آکھیا لگا جانا رکیں دا اکبر دا گھوڑا ٹریا ہے رب محمد دی قسم امام نال ٹرنا شروع کیتا جی میں گھوڑا ٹر داندہ امام نال قدم چاہی آئے گھوڑا تیز ٹرے امام تیز ٹرے جی میں گھوڑے نو جلان دیتی ہے گھوڑا دوڑے آئے میرے امام دوڑنا شروع کیتا ہے کوئی ٹھڈا جو لگائے زمین دے منہ دے باہر جنے جی میں جو زمین دے جنے عباس تو زمین چھٹ گئی ہے رو گیا دے گھوڑا روک پچھا ویک بطول دا چن مٹیاں دے جھڑ دا میں دارائن قربان کر دیں میدان چاہے سونی جنگ کی تیس 1000 بندے نو فنار کی تا رب محمد دی قسمیں تے کہیں کے ویلے ٹبے تے چڑھ کے آکھیا ایک گھٹ پانی ملے آئے نہ شامیاں نو شام بکھاوا کوفیاں نو کوفہ بکھاوا انہاں نو دسا جو میں علی دا پوترا رب محمد دی قسمیں کمینے آکھیا اکبر سونی جنگ پیا کر دے او خیمیاں نو اگ لگ گئی ہے ایک ظالم چھپ کے وار کیتا ہے سینے چنیدہ لگ گئے جیوے جنیدہ لگ گئے رو گیا دے بابا میں لاندہ پیا مظلومہ دے سونا بچڑا میں بھی آدھا دارائن قربان کر دیا جتنے آنسوائن سین قبول فرماوے میرے مولا نے ٹورنو شروع کی تے مجالس المنتظرین اللہ لکھ دے 72 قدم دیویت تھائی 72 قدم دور آئی میرے مولا زمین دے جڑن وقت اٹھن وقت جڑن وقت اٹھن وقت جڑن وقت اٹھن اکبر دے قریب آکے رو کے آدھن بول منو دس دا کچھ نہیں کوئی آواز نہیں آیا سید ظالمہ دی منت کر کے آدھے کین دکھا ہوئے او میڈے اکبر نو مسجد اکسا ترو لانا انج نائی لانا جی میں امات لہایا ہے میں راج تو واپس آندا سید رنہ تیرو کیا دے میں مرکز ہاں وچ دنیا دے تے اولاد دے آندر دانا سیدہ دے کرو مہربانی میں تسے دے میں دارائن قربان کر دیا امام سامنے آکھڑے دس دا کچھ نہیں کمر جھکی آئی رب محمد دی قسمیں داڑی سفید آئی جی میں جو نگاہ پہ یہ سینے چ برچی نظر آئی آدھر اکبر بول اکبر نہیں بولیا سید رو کیا دے بہو اوکھا آیا او لاش تیری تے نہیں ہمت وجود چ رہ گئی تو جے ویلے دا حزین تو لتھائے تیری امڑی خاک دے بہ گئی ماتم علی گلی ہے سید رو کیا دے تیرے شگن منیندہ میں شادی وال یا حسرت دل وچ رہ گئی رب محمد دی قسم امام آکے جلدی دنال پتر دا سر جھولی چ پایا ہے اکھا صاحب کی دینا دن اکبر اکھا کھولیاں تے بابے دا چہرہ ویکھیا داڑھی تے ڈوڑ نظر آئیے رو کیا دے بابا زین تو میں لتھا ڈوڑ پاڑے چہرے تے کی آئیے سید دی آواز آنیے دس کتنی وار لتھا ہے بابا ایک بار سید دی آواز آنیے تو ایک بار لتھا ہے میں جا تے جھڑ آواز آندہ ہے ہر کوئی حسدہ ودا جتنے صاحبان بیٹھے ہو امام نے برچی کٹی میں نہیں دا سکتا جعفر تیار دا بڑا سونا جملہ شہید دے ذات دا رب محمد دی قسم وعدہ ہے میرے امام نے بھی اکبر نو چاہیا سینے نال سینہ لاک ٹر پائے آدھا ہے جی میں ٹرتا آندہ ہے میرے امام نے ڈٹھا ہے جو اکبر دا وزن منو گھٹتا نظر آیا پیچھے مڑ کے ڈٹھا ہے تے اکبر دے پیرا تھلے دو ہاتھ نظر آئے امام حسین رو کے آدھر کھانے جڑا غریب تے منت پیا کر دے سید دے باز دے گیا دے میں نو سنیان میں نجف دا والی او میں علی آیا پترہ جمعون آیا رب محمد دی قسم امام خیمیہ دے قریب آکیا دنے جنہ ملنے جینے ہایا اکیدر نو کرو جلدی دے رہنا لاؤ ہوڑ نہیں بچ دا اللہ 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 اللہ